والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين قال الله تعالى في كلام المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كل من منكم موشنا بسر رزقك والصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله میرا حسین باغ نبوت کا پھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے خون بطول ہے حیدر کی اس میں جان ہے خون بطول ہے ایسی عظیم محاسن مولا حسین کے جس کے لیے رسول سجدوں میں طول ہے جس کے لیے رسول کے سجدوں میں طول ہے جس کے لیے جدید نے اتنے ستم کیے حسین کے قدموں کی دھول ہے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے الذي حمد والسلام وصلى على الانبياء سرور ونعمت بارك عليه وسلم والسلام تعالى پیش کرم تو بہر دعا ہے کہ اللہ پاک میرا اور تمہارا میرا بیٹھنا قبول و منظور فرمائے ذریعہ نجات فرمائے قرآن مجید فرقان حمید یا مقدس تلاوت کی خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ نے فرمایا اے ایمان والو جدو تہاڈے تے مشکل وقت بن جاوے اوکھا ویلا آ جاوے تے دو چیزاں دا ساتھ نہ چھوڑیا جے دامن نہ چھوڑیا ایک نماز تے دوجی صبر کی میں کیا ہے اللہ نے فرمایا جدو اوکھا وقت بن جاوے مشکل وقت آوے دو چیزاں دا دامن نہ چھوڑیا پہلے نمبر تے اللہ نے فرمایا نماز دا پھر فرمایا صبر دا انہاں دونوں چیزاں دا دامن نہ چھوڑیا ہن دو چیزاں نے اللہ نے پھر وانڈ بھی کی
جے تسی آکھو تو میں ٹائم نو ملو جے خط رکھ دیاں دوڑے ذوق نہ ایک باری اچھا آکھو میں اللہ دا پھر قرآن پڑھا اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ نے فرمایا ایمان والو جدوں اوکھا ویلا بن جاوے نماز بھی پڑھیا جے نال نال صبر بھی کریا جے عرض کیتی رب العالمین اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر بے شمار مقامات نماز دا حکم کیتا ہے اللہ نے اے نہیں فرمایا اسی نمازیاں دے نالا اللہ نے نہیں فرمایا اسی حاجیاں دے نالا اللہ نے نہیں فرمایا اسی زکات دے نالا اللہ نے نہیں فرمایا اسی سخیاں دے نالا جدو ونڈ دیواری آئے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اسی صبر کرنا لیا دنالا اسی صبر کرنا لیا دنالا آؤ کربلا دے میدان دے اندر چلنے ہیں اے دے یزیدین او دے حسینین اے بھی نماز پہ پڑھ دینے او بھی نماز پہ پڑھ دینے اے نماز پڑھ کے صبر پہ کر دینے او نماز پڑھ کے ظلم پہ کر دینے اے بھی کلمہ پڑھ دینے او بھی کلمہ پڑھ دینے اللہ نے فرمایا ایمان والو نماز بھی پڑھے آجائیں نال نال صبر بھی کرے آجائیں جدیدی نمازات پڑھ دے پہنے نال نال ظلم پہ کر دینے اللہ نے فرمایا جویدیو اسی ونڈ کر دے پہیا ان اللہ مع الصابرین اسی صبر کرنا لیا دنالا اللہ نے فرمایا حسین آج تو لے کے قیامت کنانا لیا لوگن دس چلے رب آج بھی حسین دے نال رب کل بھی حسین دے نال اللہ نے فرمایا رب آج بھی حسین دے نال رب کل بھی حسین دے نال ان اللہ مع الصابرین اسی صبر کرنا لیا شاید لکھ دے صدقے صبر تیرے تو جاواں اے سید شاہ اتبارا جان دیتے پر آمن دیتے ہے درد دلدار نے فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا لعلکم تفلحون اللہ نے فرمایا حسین رب اج بھی تیرے نال رب کل بھی تیرے نال میرے کریم آقا دے نواسے حسین ابن علی نے پھر کربلا دے اندر صبر جدا کیتا سارے جان سارا دیا قربانیاں دے کے کربلا دے ٹیلے تے کھڑوتے نے عرض کیتی رب العالمین اساں تے سارے دین دتے نے ہن راضی اللہ نے فرمایا میری رضاواں پوچھنے والیا اسی تیرے تے راضی نہیں بلکہ جڑا تیرے تے مر گیا اسی اوندا تے بھی راضی سلطان باہو عارفین دی ترجمانی نہ کراما جو تسی ایک بار آپ کو سبحان اللہ میں پڑھا آپ فرما دینے عاشق ہوئے عشق کماوے دل رکھے وانگے پہاڑا ساسا بدیاں ہزار سولے چاڑے
کے میرا کامل باہو تے پامے کافر کہنے ہزارہ ایک حدیث بیان کر کے میں جلدی مسائب تھوڑے جے وقت اندر بیان کرنا میرے مصطفیٰ کریم نے ایک دن اپنے پتر نو اپنے رانا تے بٹھایا تے ایک سائد سے اپنے نواز حسین نو بٹھایا تے میرے حضور کدی اپنے پتر دا منہ پہ چم دینے تے کدی نواز حسین دا منہ پہ چم دینے میرے رب العالمین نے فرمایا کریمہ کا جڑے دوہان پیارے لگ دینے اور سال بھی پیارے لگ دینے اللہ نے فرمایا جبریل دوڑ فرمایا حکم ہے رب جلیل فرمایا چاہا میرے ناہی نو جاتے آکھ دے سونے نواز کو رب العالمین پہ آکھ دے سونے جڑے دوہان پیارے لگ دینے اور سان بھی پیارے رکھ دینے ایک تسی رکھ لو ایک سان دے دے وہ میرے کریمہ کا دی بارگاہ جب جبریل آگے فرمایا رب العالمین پہ آکھ دے سونے ایک سان دے دے وہ میرے کریم آقا نے ایک نگاہ اپنے پتر والو بیٹھی ایک نگاہ اپنے نواز حسین والو بیٹھی میرے کریم آقا دے دل وچ خیال گیا میرا دل دکھے گا میری بیٹی فاطمہ دے گیا میری بیٹی فاطمہ دا بھی دل دکھے گا مولا علی بھی رون گئے میرا بھی دل دکھے گا میرے کریم آقا نے فرمایا رب العالمین میرا علاج میرا گیا میں رواں گا میری بیٹی فاطمہ دے چہرے تے دکھے آویں ساڈے تو برداشت نہیں ہوندا دن دن گزرے نے میرے کریم آقا دے بیٹے ابراہیم دا وصال آ گیا تھوڑا دن وقت گزریا ہے حسین ابن علی کھیل دیا وہ دور تے کو گزر گئے میرے کریم آقا نے فرمایا لجپال حسین آجا میرے سینے لگ جا اساں تیرے کو اپنا پتر قربان کیتا ہے حسین ابن علی دوڑ دیا آکے کریم آقا دے سینے نہ لگے فرمایا نانا جی پریشان نہ ہو تسی تے ساڈے تو ایک قربان کیتا ہے ویلا آلن دیو اساں سارے قربان کر دینے مایا نانا جی ویلا آ جائیں سلام یا تو سانس ایک قربان کیتا ویلا آلین دو سے سارے قربان کرتا جڑ ہمیں نے حکم میں مصائب میں واپسی دے حوالے میں اللہ جپال حسین نا سارے نے قربانیاں دے کے آپ بھی شہید ہو گئے نا لاجپال حسین سبق دے کے گیسے میری امشیرہ سیدہ زینب میرا امتحان ختم ہونا ہے تیرا امتحان شروع ہونے والا ہے صابران دی اولاد دیتے صبر بھی کرنا ہے شکر بھی کرنا ہونا سیدہ زینب پھر صبر کنجدہ کیتا ہے تے پھر شکر کنجدہ کیتا میں کہ ہے نا نماز دا بھی دامن نہیں چھوڑنا تے صبر دا بھی دامن نہیں چھوڑنا سارے نے قربانیاں ہو گیا اثر دا ویلا ہو گیا نا تے وقت پہ گزردا تے سیدہ زینب نے اثر دی نماز نیتے سے کھڑیاں ہو گئی اثر دی نماز پڑھی تے جدو اثر دی آخری رکعت دے وچ آئیاں نا تے جدو دائیں سائد تے سلام پھیریا نا تے آپ دی سیدہ سکینہ آ کے کول بیٹھ گئی کیونکہ یزیدیاں نے خیمیاں نو اگا بھی لگا دیتیاں جڑے حسین ابن علی تے انہاں دے جان نثار تے 6 مہینے علی اصغر نو خون لے کے بھی رجے نہیں انہاں نو پھر خیمیاں نو اگا لگانیاں کیڑا کام سی لجپال حسین دی سیدہ زینب نے نماز ایک سائد تے سلام پھیریا آپ دی دائیں سائد تے سیدہ سکینہ بیٹھیاں نے ہاتھ جوڑ کر گردیاں نے کھپو جی ایک یزیدی کتا آیا میں میری والیاں بھی نوچ کے لے گیا سیدہ سکینہ دوجی سائد تے سلام پھیر دیا نے ایک پردہ پوش خاتون کھڑے ہیں ان دے ہاتھ دے وچ پانی دا پیالہ ہے ہاتھ جوڑ کے عرض کر دے سیدہ زینب میرا پانی دا پیالہ قبول کرے آج سیدہ سکینہ فرما دیا سیدہ زینب فرما دیا نے آن والے تو کون ہے ہاتھ جوڑ کے عرض کر دیئے سیدہ زینب تو ہاتھ کر دے خادمت نوکرانے میں پانی لے کے آئی کربلا دے اندر شہید ہونے والے اور دن خاتون میرا نظرانہ قبول کرے آج
سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا اپنے ویر دے پیاس یاد آ گئی دل دے وچ خیال گیا میں پانی پی کے کی کرنا میں میرا ویر حسین پانی پیتے بغیر چلے گئے نہیں پانی دا پیالہ پکڑیا دل دے وچ خیال گیا امام علی زین العابدین بڑے بیمار نے اس وقت بیہوشی دی عالم دے وچ نہیں میرا دل چاہتا میں اے پانی جا کے امام علی زین العابدین جا کے پلاواں سیدہ سک زینب پانی دا پیالہ پکڑ کے امام علی زین العابدین دے خیمے دے وچ اوندیاں نے امام علی زین العابدین دے سر نو اٹھا کے جھولی وچ رکھ گئی پیار کر دیا نے آدمیاں نے اٹھے علی زین العابدین علی زین العابدین کچھ دے پردیسیاں نال پیار کرنا نہیں تو کون ہے آ فرما دیا نے میں کوئی اور نہیں تیری پپو سیدہ زینب سیدہ زینب نے فرمایا اٹھ علی زین العابدین پانی پی لے امام علی زین العابدین آکھ دنے پپو جی کسی پانی پیتا کہ نہیں پیتا سیدہ زینب فرما دیا نہیں لجپال علی زین العابدین تین پتہ ساڑھے گھر دا قیدہ دستور ہے جڑے گھر دے وچ چھوٹے ہوندے نے پہلے پانی او پیندے نے سید